چلیاں جاؤ۔ کیوں؟ جے میرے نبی دی دید دی چاہت ہوندی تے میرے سوہنے نوں چھڈ کے نہ آندیاں۔ ساریاں دائیاں واپس مڑ گئیاں، اک دائی دروازے تے بہہ گئی۔ سعدیہ حلیمہ نے فرمایا، توں کیوں نہیں گئی؟ آکھیا، سعدیہ حلیمہ، میں تیری دہلیز توں اونی دیر تک نہیں اٹھنا جنی دیر آقا دو جہاں دے والی دا دیدار نہ کراں۔ سعدیہ حلیمہ نے سوچیا، ضد کر بیٹھی ہے، دیوانی ہو گئی ہے، ہووے نہ تے اینوں سرکار دی زیارت کرا دتی جاوے۔ بسم اللہ کر کے اپنی گود وچ تاجدار مدینہ نوں اٹھایا، اس بی بی نوں زیارت کرائی، آکھیا، جا بی بی، ہن اپنا راہ پھڑ لے۔ او دائی کہن لگی، سعدیہ حلیمہ ٹر جاندی جے سوہنے نوں نہ ویکھدی۔ اللہ دی قسم، ہن میں نبی ویکھ بیٹھی ہاں، ہن جان جوگی نہیں۔ ہن جنی دیر سوہنا تیرے گھر وچ، تیرے بوہے جیواں گی، تیرے بوہے مراں گی۔ سعدیہ حلیمہ فرماندیاں نے،